عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اغفر وارحم وأنت خير الراحمين.
أما بعد فأعوذ بالله السميع العليم بوجهه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم ومن همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وقال الله تعالى في المقام الآخر ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. جملہ قسم دی حمد و ثنا تعریف و پاکیزگی بڑائی کبریائی شہنشاہی دے لائق او ذات جو خالق ہے مخلوق نہیں، جو مالک ہے مملوک نہیں، جو رازق ہے مرزوق نہیں، جو قابض ہے مقبوض نہیں، تمہیداں تمجیداں بزرگیاں دلائے کو ذات جو معبود ہے عابد نہیں، جو مسجود ہے ساجد نہیں، جو ہمیشہ تو ہے ہمیشہ رہے گا، جس دی نہ ابتدا نہ انتہا،
جس دا کوئی شریک نہیں، جو شرک شراکت داری تو مبرہ تے پاک تے صاف ہے۔ جن دی ذات ہے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ حمد و ثنا تو بعد درود و سلام تے بے شمار ہدیے تحفے آمینہ دلال صاحب شرف و کمال، رحمت للعالمین، خاتم النبیین، اجمل جمال جمیل، اکرم اکرام کریم، معظم اعظم عظیم، جناب محمد رحیم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دی ذات گرامی واسطے جسنو اللہ ذوالجلال نے ہر قسم دیاں خوبیاں دے نال نواز کے اس دنیا تے مبعوث فرمایا۔ جس ذات نے حق اور سچ اللہ دی توحید دا پیغام و میسج بڑی حکمت عملی دے نال فصاحت و بلاغت بصیرت دے نال دنیا دے کونے کونے تے پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ادا کر دیتا۔ اور پھر اپنی سیرت مقدسہ معظمہ دے او پہلو روز روشن کی طرح عیاں کیتے، جنہ دی قیامت تلک حضرت انسان دی اولاد نو ضرورت ہے۔ ایسے واسطے اللہ احکم الحاکمین نے ببانگ دوحل اعلان فرمایا، لَقَدْ كَانَ لَكُمْ
فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ میرے نبی دی زندگی تواڈے واسطے ایک بہترین نمونہ ہے۔ تسی خواہ کسی بھی شعبے دے نال تعلق رکھتے ہو، راہبری رہنمائی تے روشنی محمد کریم دی زندگی تو حاصل کرو گے۔ کوئی کہے کہ مولوی صاحب ایک کیویں ہو سکتا ہے کہ ایک بندہ تاجر ہے، دکاندار ہے، وہ کیویں کر کے نبی دی زندگی نو نمونہ بنائے؟ تو جواب یہ ہے کہ وہ تاجر ہے، دکاندار ہے، آڑت والا ہے، بڑا وڈا ٹریڈر ہے، چھوٹے تو چھوٹا دکاندار ہے، تے وہ مکے دے اس تاجر، اس آڑت والے، اس دکان والے حضرت دی زندگی نو ویکھے جڑا خدیجہ دا مال لے کر کے شام گیا۔ کیویں منڈی وچ مال ترتیب رکھیا، کیویں کر کے سکیاں کھجوراں گلیاں تو الگ رکھیاں، کیویں چھوٹی دکان والے دی طرح ہوکا لایا، کیویں ہاکر بنے، کیویں کیشیئر بنے، کیویں امانت دار دکان والا بنیا، تاجر بنیا، ساری دی ساری زندگی دکاندار واسطے میرے محبوب دے اور ایک واقعہ روشنی ہے۔ میں ڈرائیور ہاں جی، گاڑی چلانا، کار چلانا، جہاز چلانا، بس ویگن موٹر سائیکل سائیکل چلانا، ایک ڈرائیور کس طرح آپ سرکار کی زندگی تو رہنمائی لے سکتا ہے؟ تو عرض ہے اگر ڈرائیور ہے تو قصبہ اونٹنی دے اتے سوار ہو کر کے سفر کرن والے، سواری نو چلاون والے احمد مجتبی دی زندگی دا مطالعہ کرے کہ کس طرح سواری نو اپنی ڈاچی نو روڈ دے کس سائیڈ تے ٹوریا، کس جگہ تے کھڑا کیتا، کس طریقے دے نال انہوں سیو کیتا، اور کس طریقے دے نال راستے تے آون والیاں سواریاں نو راستہ دیتا۔ 1400 سال قبل میرے مصطفیٰ نے فرمایا سی، لوگوں جس میں تسی سفر کر رہے ہو اپنیاں سواریاں تے آ جا رہے ہو، وہ روڈ دے اتے آمنا سامنا تو ہٹا ہو جائے تے اوتے اپنیاں سواریاں نو کھڑا کر کے آپس دے وچ گفتگو نہ کیتی کرو،
بلکہ آن والا جان والا سائڈ تے کھڑا ہو کے گفتگو کرے، سواری تو لے کے گفتگو کرے۔ اللہ اکبر کبیرہ۔ آج ٹریفک دا اصول سب تو پہلے اے بات تے زور دیندا ہے، کوئی گاڑی والا، کوئی سکوٹر والا، کار والا، ویگن والا، بس والا آن دا روڈ ادو بساں ویگنا سکوٹر کاراں ٹھل کے وچے سواری دے بہ کے گفتگو نہ کرے، کیوں؟ یہ نال روڈ بلاک ہوندا ہے، رش ود جاندا ہے، حادثیاں دا نمونہ بن جاندا ہے۔ اج بھی گاڑی والا جناب سڑک تو تھلے گڈی نو فٹ پاتھ تے کھڑیاں کر کے اتر کے ایک دوسرے نال گفتگو کرن تاکہ آن جان والے واسطے پریشانی دا سبب نہ بنے۔ یہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی ڈرائیوراں واسطے بھی میرے بھائیو مشعل راہ ہے۔ کوئی کہے میں تے مجھی چرانا، میں تے گائیں چلانا، ہاں بھیڈاں بکریاں چرانا، میں کی کرسا، میں کیویں نبی پاک دی رہنمائی حاصل کر سکنا وا؟ تو عرض یہ ہے تو مجھاں نو پالنے، مجھاں چرانے، گائیں چرانے ہیں، ڈور ڈنگرا مویشیاں نو رکھیا ہوا ہے، تے تینوں میں اس ہستی دی زندگی دا مطالعہ کرنا چاہیے ہے جنہیں اما حلیمہ دیاں بکریاں نو جنگلاں دے وچ چرایا، بڑے ہو کر کے چاچا ابو طالب دی زیر کفالت مزدوری تے لوہاں دیاں بیڑاں تے بکریاں چرائیاں، مال مویشی رکھن والے بھی میرے محبوب دی سیرت نو اپنان گے، کامیاب ہو جان گے۔ میرے بھائیو، میرے دوستو، کوئی کہے کہ میں تے ملک دا حکمران ہاں، میں صدر مملکت ہاں، میں وزیر اعظم ہاں، اللہ اکبر، میں کیویں مصطفیٰ دی زندگی نو ویکھا، میرے واسطے کیویں مشعل راہ ہے سیرت نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو عرض ہے مکہ تو ہجرت کر کے مدینہ تشریف لے جانے والے آمنہ دلال دی زندگی ویکھے، کس طرح ریاست مدینہ دی بنیاد رکھی، اور اس ریاست مدینہ دے پہلے گورنر، ریاست مدینہ دے پہلے جنرل، ریاست مدینہ دے پہلے وزیر اعظم، ریاست مدینہ دے پہلے صدر مملکت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی نو اپنائے، اس دے اندروں حکمرانہ واسطے رشد و ہدایت دا پیغام ملے گا۔ اگر کوئی کہے کہ میں تو جناب داماد ہاں کسے دا، جوائیاں تے میں سوریاں دا ادب کیویں کراں گا، میں کس طریقے دے نال پیار تے محبت دے نال پیش آواں گا، میں سالیاں نال کس طرح گفتگو کراں گا، بڑوئیاں نال کس طرح گفتگو کراں گا، سسر تے ساس دے نال کس طرح پیش آواں، میرے واسطے کیا چیز ہے مصطفیٰ دی زندگی دے اندر؟ تو عرض یہ ہے اگر تو داماد ہے، جناب ابو سفیان دے داماد جناب محمد الرسول اللہ دی زندگی دا مطالعہ کرنا ہوئے گا، جناب حضرت ابو بکر صدیق دے داماد آمنہ دے لال دی زندگی دا مطالعہ کرنا ہوئے گا،
جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے داماد احمد مجتبی با کنان صفا مصطفیٰ دی زندگی دا مطالعہ کرنا ہوئے گا۔ اگر تو داماد ہے تو جناب جاش دے داماد جناب محمد رسول اللہ دی زندگی دا مطالعہ کرنا ہوئے گا۔ اگر تو سسر ہے تو پھر بھی روشنی مصطفیٰ دی زندگی دے وچوں ملے گی۔ کہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت عمر بن ابو العاص نے سسر بھی بن کے دنیا تے تشریف لے آئے نے۔ جناب عثمان بن عفان نے دورے سسر بن کر کے دنیا تے تشریف لے آئے نے۔ مولا علی حیدر کرار دے سسر بن کے دنیا تے تشریف لے آئے نے۔ اسی زندگی دے کسے بھی نوڑ دے نال وابستہ ہو، زندگی دے کسے بھی شعبے دے نال تہاڈا تعلق ہے۔ قرآن کی کہندا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے محبوب تواڈے واسطے ایک بہترین آئیڈیل نے، بہترین نمونہ نے۔ تسی اگر بچے ہو تے میرے نبی دی بچپن تو آٹے واسطے مشعل رائے۔ اگر تسی لڑکپن دی زندگی گزار رہے ہو، مصطفیٰ دی لڑکپن والی زندگی موجود ہے۔ اگر تسی جوان ہو گئے ہو تے جوانی مصطفیٰ دی زندگی سامنے رکھو۔ اگر سفید بال آ گئے تے بوڑھے ہو گئے ہو تے میرے مصطفیٰ دی 50 سال تو اوپر 63 سال والے زندگی دا مطالعہ کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے مصطفیٰ دی ساری زندگی، ساری دی ساری عمر، ساری دی ساری سیرت، ساری دی ساری تعلیمات کی ہے۔ اللہ دا قرآن بولیا یاسین اے سردار، اے سونی شملے والے، سونی پگ والے، یاسین دی پگڑی والے، یاسین اے ساریاں دے سردار، حروف مقطعات، اللہ اکبر کبیرہ، یاسین اگے کیے والقرآن الحکیم۔ اللہ فرماتے نے مینوں حکمت دے نال بھرے ہوئے قرآن دی قسم۔ کون کہہ رہے؟ اللہ قسم کن دی چاہ رہے؟ قرآن دے ایک قصے دی نہیں، والقرآن الحکیم، حکمت دے بھرے ہوئے سارے قرآن دی قسم کیے۔ انکا لمن المرسلین، بے شک تیری یہ شان ہے میرے محبوب کہ تو رسولاں دے وچوں ایک رسول ہے، تم ہی میرے مرسلین دے وچوں ایک مرسل پیغمبر ہے، میرا نبی ہے، میرا سونا میرا نبی ہے۔ اگے فرمایا علی صراط مستقیم، علی صراط مستقیم۔ میرے نبی تو میرا رسول بھی ہے اور میرے سدھے راستے تے چلن والا بھی ہے۔ جیڑا تیرا راستہ ہے اے راستہ مستقیم ہے، اے سیدھا راستہ ہے۔ دیکھ دیکھ میرے مصطفیٰ اس دنیا تے جتنے بھی آئے سارے دے سارے اے دعا منگ دے آئے اللہ سانو سدھے راستے چلا دے۔ جس وقت تیری واری آئی میں قرآن دی قسم چاہ کے آکھیا کہ میرے نبیہ تو سدھے ہی راتے ہیں۔ تینوں یہ منگن دی بھی لوڑ
علی صراط مستقیم، علی صراط مستقیم۔ اللہ نے نا اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بڑیاں ساریاں چیزاں بغیر منگے عطا فرمائیاں سن، بغیر منگے، جی میں سیدھے راستے دی نعمت اللہ نے اپنے مصطفیٰ نو بغیر منگے ہی عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اللہ۔ اے دی مثال تو ایک اور طریقے نال بھی دسا۔ اللہ نے نا حضرت موسیٰ علیہ السلام نو اپنا نبی بنایا، پھر نبی بھی پرگزیدہ بنایا، نبی بھی کلیم بنایا۔ سبحان اللہ، بڑا مرتبہ سیدنا موسیٰ علیہ السلام تھا۔ اللہ نے جس نے نبوت دا تاج پہنا دیتا تو فرمایا میرے پیارے موسیٰ من فرعون لے جا، انہو طغا، یہ سرکش ہو گیا ہے، اذهب الى فرعون، فرعون دی طرف تشریف لے جاؤ، فرعون نو جا کے کلمہ حق بتاؤ، انہوں کہو قل لا الہ الا اللہ، اللہ اکبر کبیرہ۔ ہن جاؤ فرعون دی طرف۔ موسیٰ علیہ السلام تشریف لے جان لگے فرعون وال، تے پتہ کی آندے نے؟ آندے نے رب شرح لی صدری۔ اللہ نے فرعون لے جانا ہے، ان دے جان تو پہلے میں تیاری دی ضرورت ہے، تے تیاری بھی کیسی؟ رب شرح لی صدری، اللہ میں نو شرح صدر فرما دے، میرا شرح صدر فرما دے، سینہ کھول دے، یعنی ایسا انداز دے کہ میں اندنال گفتگو کرا اور میری گفتگو نو سن سکے۔ رب شرح لی صدری، تے دوی دعا کی منگی، وَيَسِّرْ لِي أَمْرِي، اللہ تے میرا ہر کام بھی میرے واسطے آسان کر دے، کوئی مشکل نہ ہوئے، جڑا بھی میں کم کراں او دے جان لئی نا میرے کام بھی آسان کر دے۔ وَيَسِّرْ لِي أَمْرِي، تے تریبہ وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي، میری زبان نو فصاحت دے دے، بلاغت دے دے، میری زبان دیا گرہ کھول دے، یفقہوا قولی، تاکہ وہ میری گفتگو نو سن سکے، انہیں تے سوچو بچار کر سکے۔ تیسری بات، میرے بھائی ہارون نو میرا وزیر بنا دے۔ اللہ نے فرمایا اے میرے پیارے موسیٰ، جو تو میرے کو منگے ہے میں سب کچھ تینوں عطا کر دیتا ہے، تو منگے ہے تے میں عطا کر دیتا ہے۔ تے جس لے تبلیغ کرن دیواری آئی میرے مصطفیٰ دی، آمنہ دلال دی، عبداللہ دے درے یتیم دی، سیما دے ویر دی، کل کائنات دے رہبر رہنما پیران پیر دی، اللہ ذوالجلال نے فرمایا اے میرے پیارے محبوب، موسیٰ نے منگ کے چیزاں نہیں آنے، تیری باری آئی ہے، تینوں منگن دی کوئی ضرورت نہیں۔ علم نشرح لک صدرک، ہے نہیں سمجھے؟ علم نشرح لک صدرک، اسا تیرا سینہ پہلے ہی کھول دیتا ہے۔ کیا تیرا سینہ نہیں کھول دیتا؟
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك اسی تیرا بھار بھی ہوا کر دیتا ہے، تیرے تے وزن بھی کوئی نہیں۔ وَذَا رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي، میرے کام آسان کر دے۔ اللہ فرماتے نے، اللہ فرماتے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اندر ورفعنا وعدہ اوہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنا جان نے، جگ دوئی وکھرا پایا اے شان سلطان نے، جگ دوئی وکھرا پایا۔ آدم علیہ السلام آئے نے نا، اللہ دے صفی بن کے آئے نے، جناب نوح علیہ السلام آئے نے، اللہ دے نجی بن کے آئے نے، ابراہیم علیہ السلام آئے نے، خلیل بن کے آئے نے، اسماعیل علیہ السلام آئے نے، ذبی بن کے آئے نے، موسیٰ علیہ السلام آئے نے، کلیم بن کے آئے نے، عیسیٰ علیہ السلام آئے نے، روح اللہ بن کے آئے نے، آمنہ دے نال آئے نے، عبداللہ دے در یتیم آئے نے۔ اللہ نے فرمایا خلیلیت بھی ہو گئی، صفیت بھی ہو گئی، نجیت بھی ہو گئی، ہن واری رہ گئی ہے حبیبیت دی۔ اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، میں تینوں اپنا حبیب بنا لے، میں تینوں اپنا حبیب بنا لیا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کوئی تورات لینے گیا طور پر، کوئی تورات لینے گیا طور پر، قربان جاوا پر محمد کے بستر پہ قرآن اتارا گیا۔ اللہ اکبر کبیرہ، اللہ اللہ، خلیل اللہ بڑا مرتبہ ہے، ذبی اللہ بڑی شان ہے، نجی اللہ بڑا مقام ہے، پر میرے مصطفیٰ دیواری آئی، اللہ نے اپنے محبوب نو اپنا حبیب بنایا، حبیب اللہ بنایا۔ کیوں بھائی کیوں؟ ذرا توجہ دے نال بات سننا ہے نا۔ خلیل اس دوست نو آتے نے جڑا دوستی کرے تے گھرو خرچ بھی کرے، دوستی کرے تے گھرو اپنے محبوب نو کھوائے بھی، دوستی کرے محبوب نو کھوائے بھی۔ انہوں کی آختے نے خلیل، جڑا پلیوں دے کے لاوے، انہوں کی آختے نے خلیل آختے نے۔ میرے اللہ نے فرمایا ابراہیم شہر چھڑنا ہوئے گا، اللہ جی حاضرہ۔ اللہ نے فرمایا 80 سالہ بعد اسماعیل دیتا ہے، اپنے کولو دور رکھنا ہوئے گا، اللہ جی حاضرہ۔ وڈا ہو گئے، اندی گردن تے چھری چلانی ہوئے گی، اللہ جی حاضرہ۔ آگ وچ جانا ہوئے گا، اللہ جی حاضرہ۔ فلاں چیز دینی ہوئے گی، اللہ حاضرہ۔ مہمان نوازی کرنی ہوئے گی، اللہ حاضرہ۔ مال دینا ہوئے گا، اللہ حاضرہ۔ جان دینی ہوئے گی، اللہ حاضرہ۔ اللہ نے فرمایا تو میرا خلیل ہے، تے آمنہ دے لال دیاں واریاں آئیاں، عبداللہ دے در یتیم دیاں واریاں آئیاں۔ تے اللہ کی فرماتے نے اِنَّا
اعطیناک الکوثر، ہائے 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 ہائے، نہیں سمجھے؟ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ فرماتے ہیں انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ اللہ کی فرماتے ہیں اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اللہ پاک نے مصطفیٰ دیا واریاں آیاں کہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا۔ اللہ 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 اللہ، ما ودعک ربک وما قلا۔ میں کہڑے سمندر وچ ٹھالا بیٹھا ماں، ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک او تے منگیا جا رہے آئے اے دے ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ ہائے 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 ہائے، کاش کہ میری گل نو تھانوں سمجھ میری گل دی آ جاندی۔ اللہ اکبر کبیرہ، ساری زندگی دے دھونے دھوپ جان۔ اللہ فرماتے نے والا سوفا یوتیکا، اے دے منگ دے پینے، اے دے میرے راہ وچ دین دے پینے، میرا قربت حاصل کر رہے نے، میرے نیڑے آن دیاں کوشاں کر رہے نے۔ دے مصطفیٰ دی باری آئی، اللہ فرماتے نے والا سوفا یوتیکا ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ دیکھئے الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فرغب۔ اللہ اکبر کبیرہ، ایک کیوں نوازیا میرے مصطفیٰ نو اللہ نے، ایک کیوں انعامات دیتے اللہ نے اپنے مصطفیٰ نو، اس واسطے کر کے کہ اللہ نے اپنے محبوب تے نبوت دا دروازہ بند کر دینا سی، اپنے محبوب تے نبوت دا سلسلہ ختم کر دینا سی، قیامت دیاں دیوارات تک اور نبی کوئی نہیں سی آنا، ساریاں نبوتاں والیاں لوڑا تے تھوڑا اللہ نے اپنے محبوب تے ایک ختم کر دیتیاں، اور فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ اکبر کبیرہ، وہ ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو ہے مار آیا، نوام نبی ہونا جگ تے آ کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا صلی اللہ علیہ وسلم۔ یہ ساریاں کرم نوازیاں اللہ نے اپنے مصطفیٰ تے کیتیاں، ساریاں نعمتاں دی اینڈ اللہ نے اپنے مصطفیٰ تے کیتی۔ اللہ ذوالجلال نے سارے انعام و کرام میرے مصطفیٰ دی جولی دے وچ پا دیتے، تب اللہ
अल्लाह ने फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाह, मेरे नबी दी जिंदगी तुहाडे वास्ते एक बेहतरीन नमूना है। एवें नहीं फरमाया क्यों? अल्लाह ने फिर कसमा चा के आखिया यासीन वल कुरआनिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम। मेरा महबूब सिरात मुस्तकीम ते गामजन है। इस वास्ते करके अल्लाह ने सत्ता आसमाना तो ऊपर बुला करके अपने महबूब नु नमाज जैसा अजीम तोहफा अता फरमाया और फरमाया मेरे प्यारे पैगंबर जेड़ा ए पंज पढ़ेगा मैं अल्लाह ओनू 50 दा सवाब देवागा। आखिरी बात तवज्जो दे नाल सुनना है। अल्लाहु अकबर कबीरा। हुण बाद भाइयां ने आखना है तुसी मजमून तो हटे हो, नहीं जरा सोचिया जे अल्लाहु अकबर कबीरा। अल्लाह जुल जलाल ने अपने महबूब नू किथे बुलाया? फलकां ते बुलाया। अल्लाह अल्लाह उथे तोहफा केड़ा दिता? नमाज वाला तोहफा दिता। मौलाना फरमाते ने आंदे ने सोना नबी जदो अरशा तो चलिया तोहफा रब ने नमाजा वाला घलिया और इनू पढ़ के मेराज लवी पा नमाज ना भी सारी मोमना। अल्लाह जुल जलाल ने सारियां इबादतां जमीन ते फर्ज कीतियां। नमाज दी वारी आई अल्लाह ने अपने महबूब नू कोल बुला के फर्ज की थी और तद मेरे नबी ने फरमाया अस्सलाम मेराजुल मोमिनीन, नमाज मोमन दी मेराज है। क्यों? इनू जेड़ा पढ़दा जाएगा ओदे दराजात बुलंद होंदे जाणगे हत्ता के अरश दे पाए दे नाल उस दी नमाज टकरा जाएगी। अल्लाहु अकबर कबीरा। कदे गौर की तई नमाज पढ़ी कर मियां, नमाज पढ़ी कर। नमाज दिन रात दे अंदर फर्ज नमाजा दी तादाद दी रकातां दी तादाद कितनी है भला? फर्ज नमाज जड़ी है दिन रात दे विच 5 नमाजा फर्ज ने ना, उन्हां दे फर्जां दी तादाद कितनी है भला? अल्लाहु अकबर कबीरा। बड़े बड़े सियाने होंदे ने। अल्लाहु अकबर 17 है 17 ते 17 दोना कितना हो गया? 34। अल्लाह ने तैनू ते मैनू 24 घंटियां दे विच 34 सजदे करन दा हुक्म दिता है। कितने सजदे? 34। ते इबलीस नू अल्लाह ने एक सजदे दा हुक्म दिता सी ते ओने एक सजदे ते एक हुक्म दी नाफरमानी की थी ते की हो गया? अबा वस्तकबरा व काना मिनल काफिरीन। रोंदे आ गया, लानती हो गया, लानती हो गया, जहन्नम दा चेयरमैन बन गया, दोज़ख दा जनाब सदर बन गया। सारे दोज़खियां दा पीप ते पसीना जिथे गिरेगा, दोज़खियां दा वजन जिथे डिगेगा, थल्ले ए शैतान होएगा, ए इबलीस लईन होएगा। जुर्म की ये अल्लाह दा एक हुक्म नहीं मन्निया, अल्लाह दे एक हुक्म दी नाफरमानी की थी, एक सजदे दी नाफरमानी की थी। याद रख मोमिन, अल्लाह ने तैनू ते मैनू 24 घंटियां दे विच 34 सजदियां दा हुक्म दिता है। एक बारी नहीं दिता, 700 बार तू ज्यादा बार आखे 24 घंटियां दे अंदर 5 बारी मुड़ याद दहानी कराई है। अगर तू उनकी याद दहानी करावन दे बावजूद 700 तू ज्यादा बार तकरीदी हुक्म दे बावजूद 34 सजदियां दा इनकार करेगा ते केड़े पासे जाएगा? और एक काला किदे गया, तू किदे जाएगा? की बनया फिर दई? क्यों भुलिया फिरने?
اور کیوں بھولیا پھرنے؟ نماز والے راستے تے آ جا۔ نماز والا راستہ صراط مستقیم ہے۔ اللہ نے اندے وچ اپنے بندے نو دعا سکھائی ہے، فرمایا میرے سامنے کھڑا ہو کے ہاتھ بن کے پڑھیا کر اہدنا الصراط المستقیم، اہدنا الصراط المستقیم، اللہ میں نو سیدھا راستہ دکھا دے، ہدایت والا راستہ، ہدایت والا راستہ۔ یاد رکھ، سونا چاندی یاقوت مرجان ہیرے لال جواہر بینک بیلنس دولت زمین آسمان دے اندر جو کچھ ہے سارا دا سارا اللہ دی نظر دے اندر مچھر دے پر تو بھی زیادہ ذلیل ہے۔ اللہ نو کوئی پرواہ نہیں ہے مگر اللہ دے خزانے دے وچ جیڑا خزانہ قیمتی تو قیمتی ہے او دا نا ہدایت ہے۔ اللہ نو بندہ نماز دے وچ آندا ہے اے دے اللہ ہدایت دے، دکھا دے نا صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ ہدایت والے راستے تے لا دے۔ ہدایت والا راستہ کیڑا؟ صراط مستقیم۔ تے صراط مستقیم تے کون گزرے نے؟ چار قسم دے لوگ صراط مستقیم تے گزرے نے، انبیاء کرام، شہداء کرام، صدیقین، صالحین۔ اللہ سانو ساریاں نو انہاں دے راستے تے چلن دی توفیق عطا فرمائے۔ یار زندہ صحبت باقی، اقول قولی استغفر اللہ رب العالمین وما علینا الا البلاغ المبین۔